محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ یہ بندہ نوازی کہ جوہر دکھائے، کہ خود کھا کے جو اور جواہر لٹائے، اور خوشی اپنی اوروں کے غم میں لٹا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آقا نے بسم اللہ پڑھی، ہاتھ لایا، اے پھر تھلے جا پیا۔ آقا فرما دینے رکانا 40 بکریاں پکیاں ہو گئیاں نہیں۔ رکانا آندہ سونیا 40 بکریاں ہی پکیاں نہیں ہویا، آج تے رکانا بھی پکا ہو گیا ہے، آج تے رکانا بھی پکا ہو گیا۔ اوتھے لیٹیا ہی پڑھتا ہے اشہد اللہ الہ۔ فرما دینے قلم لے آؤ، کاغذ لے آؤ، سیاہی لے آؤ، سماما نو جوابی خط لکھو۔ تے جڑا میرے نبی نے خط لکھیا بابا جی دا ترجمہ کر دیں۔ آقا کی آندے نے او سماما، بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، پاوے نے کافر پر او داد کے میرے نے۔ او واہ نبیا، پاوے نے کافر پر او داد کے میرے نے، رب دے گوانڈی ڈاٹے بھوک آ کے رہنے، بہتا نہیں غصہ چنگا عادت ابرار دی، چوک مدینے والے اڈیا اتو چادر لاگے پاک رسول الہی، ہیٹھ بچائی شیما کارن اتے ادبا نال بٹھائی، تے نفرت کیتی اصحابہ نے غیر مذہب دی مائی، کیوں کمبل پاک مزمل اسا ایڈیٹ وچھائی، کہ نبی کے نہ نفرت کریو اے اللہ ٹور لے آندی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سامعین محترم، اللہ خالق و مالک نے اس دنیا کائنات کے اندر انساناں دی رشد و ہدایت واسطے اپنے 1,00,000 کم و بیش 24,000 انبیاء کرام علیہم السلام نو مبعوث فرمایا۔ ہر نبی نو اللہ نے کئی خوبیاں، کئی صفتاں اور کئی کمالات عطا فرمائے۔
سب تو آخر تے میرے اور تہاڈے پیر و مرشد خاتم المرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار ہر مومن دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مبعوث فرمایا، دنیا تے بھیجیا۔ آپ دی شخصیت دے اندر آپ تو پہلے جننے بھی نبی گزرے نے جو خوبیاں، جو صفتہ، جو کمالات اللہ نے سارے نبیاں نو عطا فرمائے، او ساریاں خوبیاں اللہ نے نبی پاک دے اندر جمع کر دتیا۔ او ساریاں خوبیاں انبیاء والیاں عطا فرمائیاں، اور ایتھے بس نہیں، کچھ خوبیاں، کچھ اوصاف، کچھ کمالات، کچھ شانہ، کچھ عظمتاں، کچھ مقام، کچھ صفتاں اللہ نے نبی پاک نو ایسیاں بھی عطا فرمائیاں کہ جو آپ تو پہلے کسے نبی دے حصے وچ بھی نہیں آئی۔ سارے نبیاں دی شان بڑی ہے، مقام بڑا ہے، لیکن تلک الرسل فضلنا بعضهم علی بعض نبیاں نو بعض تے فضیلت اللہ نے عطا کیتی ہے، تے سارے نبیاں تے بھی فضیلت دیتی ہے، تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد نو دیتی صلی اللہ، سارے پیار نہ کہو ذرا صلی اللہ۔ بھرا ہوں ہی پتوں کی پہنچے ہے بھائی جان، ہوں ہی پہنچی ہو ماشاءاللہ، جاگ کے بیٹھو نا، آ گئے ہو جمعے واسطے تے جاگ کے بیٹھو، اللہ تہاڈا ہونا قبول فرمائے، تے اللہ ساڈا مل بیٹھنا کتاب و سنت دیاں باتاں سننیاں سنانیاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، سارے کہہ دیو آمین۔ اللہ نے کئی خوبیاں آپ نو ایسیاں عطا فرمائیاں کہ جو کسے نبی دے حصے وچ بھی نہیں آئیاں۔ خوبیاں دے وچوں ایک خوبی دا، انہاں صفتاں دے وچوں ایک صفت دا، انہاں کمالات دے وچوں ایک کمال دا، انہاں شاناں دے وچوں ایک شان دا، انہاں عظمتاں دے وچوں ایک عظمت دا تذکرہ۔ تسی احباب گزشتہ خطبہ جمعہ تو سماعت فرما رہے ہو، میں آج بھی کوشش کراں گا کہ اس بات نو ہی اگے چلایا جائے تاکہ یہ بات واضح ہو جائے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ نے جو خوبیاں عطا فرمائیاں وہ سب تو افضل اور اعلیٰ عطا کیتیاں۔ اسے واسطے میں عرض کیتا سننا، آپ دا بچپن، لڑکپن، جوانی، آپ دا بڑھاپا سب تو اعلیٰ، مکے اندر آلہ، مدینی اندر آلہ، نبی پاک دی نماز آلہ، روزہ آلہ، حج آلہ، زکوٰۃ آلہ، آپ دیا عادات آلہ، آپ دیا بنات آلہ، آپ دیا ازواج آلہ، آپ علیہ السلام دی سیرت آلہ، صورت آلہ، جلوت آلہ، خلوت آلہ، نبی پاک دی خطابت آلہ، امامت آلہ، ریاضت آلہ، عبادت آلہ،
ماشاءاللہ نبی پاک نو اللہ نے جڑیاں بھی خوبیاں عطا کیتیاں نے انہاں نو ساری کائنات نالو اللہ نے منفرد بنا دیتا ہے، افضل اور اعلیٰ بنا دیتا ہے، اور ایسے واسطے اپنے قرآن دی اندر ایدہ تذکرہ کر دیتا ہے، ایسے واسطے قرآن دے انہاں چیزاں نو قرآن دے اوراق دی اندر اللہ نے لکھ کے بھیج دیتا ہے، دنیا والیاں نو ایک پیغام دے دیتا ہے، لو قرآن دی زبانی ذرا سنیا جائے، اپنے کلیجے ٹھار لے آ جائے، ذرا تیان نہ دل لگا کے سن دے جایا جائے۔ میں آقا دی صفت خلق عظیم دا، اخلاق دا، آپ دے ظرف دا تذکرہ کرنا چاہنا، ذرا غور کرے آ جائے۔ اللہ نے نا آقا دے بارے ایک عام اعلان کر دیتا، ایک حکم جاری کر دیتا، ایسی پارہ نکل آیا 21واں، سورت دا نام سورہ احزاب، ترجمے والا قرآن لے کے پڑھے آ جائے۔ آوازوں دیے اللہ فرما دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہو ذرا صلی اللہ۔ آج کوئی سو گیا نا تو پھر میں بھی سو جانا۔ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرما دینے سونیا اعلان کر دیو، اینا دنیا والیاں نو میرا پیغام سنا دیو۔ کلام خدا بندی تے ذرا غور فرمانا، اللہ فرما دینے لقد کان لکم، کہہ دیو پیار نہ، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ فرما دے میں نبی پاک دی زندگی نو افضل بنایا، اعلیٰ بنایا، تواڈے واسطے رول ماڈل بنایا، تواڈے واسطے بہترین اسوہ بنایا، تواڈے واسطے بہترین نمونہ بنایا۔ اور جے نبی پاک دی سیرت نو کاپی کرو گے، آپ دی شخصیت نو فالو کرو گے نا، تے آخرت اندر بھی کامیابی ہے، دنیا دی بھی کامیابی ہے۔ ایسے واسطے ایک اور جگہ تے اعلان کیتا، اللہ فرما دینے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اور دنیا دیو لوگو جو اللہ دا نبی توانو دے دے وے انو مضبوطی نہ پکڑ لو، انو لے لو، تے جس چیز تو منع کر دے وے اتھو منع ہو جاؤ۔ جیڑیا نبی پاک دیاں خوبیاں نے وہ اپنے اندر پیدا کرن دی کوشش کریے۔ اسی نبی پاک دے امتیاں تے محب دا معنی اے ہوندا ہے جو محبوب دیاں اداواں بھی اپنائے، جو محبوب دیاں اداواں تے چلے۔ اللہ نے ایسے واسطے آپ دی زندگی نو، آپ دی سیرت نو نمونہ بنا دیتا، اور وہ آپ دیاں خوبیاں نو بھی نمونہ بنا دیتا۔ انہاں خوبیاں وچوں، انہاں صفتاں وچوں، انہاں کمالات دے وچوں ایک خوبی جڑی ہے نا جدا میں تذکرہ کرنا چاہندا، قرآن دی زبانی ذرا اللہ فرما دینے نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ آپ
دا اخلاق سب تو آلہ، آقا دا کردار سب تو آلہ۔ ایک قرآن دی گل نہیں صرف کہ نبی پاک دا اخلاق آلہ ہے، ذرا غور کری آجے صحیح بخاری دی روایت ہے، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے ایک صحابی نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، انہاں دے کول ایک تابعی سوال کردا ہے، تابعی دا نام حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ، سوال کردے ہیں جناب جڑیاں تسی تورات اندر نبی پاک دیاں صفتاں پڑھیاں نے، خوبیاں پڑھیاں نے، او تے ذرا بیان فرماؤ۔ تے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں آقا دیاں صفتاں تورات اندر بھی پڑھیاں نے، انہاں وچوں ایک صفت او بھی ہے جدا قرآن میں تذکرہ کردا ہے، او کیڑی ہے؟ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ قرآن دے اندر جڑی صفت ہے آقا بشیر بھی نے، نذیر بھی نے، خوشخبری دین والے بھی نے، عذاباں تو ڈران والے بھی نے۔ اے خوبی جڑی ہے نا اے کلی قرآن وچ نہیں تورات اندر بھی ہے۔ تے نالے صحابی فرما دینے آپ دیاں خوبیاں وچوں میں اے بھی خوبیاں پڑھیاں نے، لیسا حضرت عبداللہ بن عمر بن عاص فرما دینے لیسا بفزن ولا غلیظ، او نبی نہ تے غصے والا ہے تے نہ تے بد زبانی کرن والا ہے، او نبی نرمی کرن والا ہے، او نبی بازاراں وچ شور پان والا نہیں بلکہ او نبی تے معاف کر دین والا تے صلح کرن والا ہے۔ اے آقا دی خوبی دا تذکرہ قرآن اندر بھی ہے، قرآن تو پہلیاں کتاباں اندر بھی ہے، اور ایتھے ہی بس نہیں، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تے جدوں پہلی وحی نازل ہوئی میرے آقا کمب دے گھر تشریف لے آئے تے بیوی حضرت خدیجہ نے رضی اللہ تعالی عنہا نبی پاک نو تسلی دیندیاں جڑیاں گلاں کیتیاں او کیڑیاں نے؟ فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، سونیا پریشان نہ ہو، اللہ توانو کدی ضائع نہیں کرے گا۔ کیوں؟ انک لتصل الرحم وتصدق الحدیث وتحمل الکل وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ حضرت اما جی عائشہ فرما دیا نے سونیا تسی تے رحم دلی کرن والے ہو، انک لتصل الرحم، تسی صلہ رحمی بھی کردے ہو، اسیاں سچیاں گلاں بھی کردے ہو، اسی مہمان نوازی بھی کردے ہو، اسی جناب غریباں دا خیال بھی کردے ہو، آپ کماندے ہو، لوگاں نو کھلاندے ہو۔ اے نبی پاک دی خوبی دا تذکرہ ہو رہا ہے، ایتھے ہی بس نہیں، میرے تے تواڈے آقا جناب محمد پیار نہ کہو ذرا صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرما دینے میرے آقا نے ایک دن میرے آقا نے نا جدوں کوہ صفا تے چڑھ کے اللہ دی توحید دا اعلان کیتا، اس تو پہلے بھی میرے آقا نے ایک گل کیتی، آقا فرما دینے ما جربناکا الا، آقا فرما دینے حل وجدتمونی صادقاً او کاذبا، مکے والے کدی میری زبان تو جھوٹ بھی سنیا جائے تے سارے آندے نے ما جربناکا الا صدقاً امینا، سونیا تو صادق بھی ہے تے تو امین بھی ہے۔
ایک خوبی ہوے اجے نبوت نہیں ملی تے میری آقا نو اللہ نے پہلے ہی اعلی اخلاق دا مالک بنا دیتا ہے تے جدوں نبوت مل گئی نا آقا نے گلاں کردیاں سمجھایا آقا فرماتے نے تواڈے وچوں چنگا ہوے جدا اخلاق چنگا تواڈے وچوں بہتر ہوے جدا کردار سب تو چنگا تے آقا ادھر ذرا غور کری آ جائیں آقا فرماتے نے خیرکم لأہلہ وانا خیر لأہلہ او لوگو تواڈے وچوں چنگا ہوے جڑا اپنے گھر والیاں نال چنگا ہے کنا نا بولو جڑا اپنی بیوی نہ چنگا ہے اپنے بچیاں نہ چنگا ہے ماپیاں نہ چنگا ہے اور باہر تے سارے حاجی صاحب ہوندے نے باہر تے سارے چودھری ہوندے نے باہر تے سارے کاری ہوندے نے باہر تے سارے وڈے بندے ہوندے نے او دی چنگیائی دا پتہ گھروں لگدا ہے گھروں لگدا گھر بڈھی دلجی والی سال نہ پوچھے تے باہر چودھری بنیا پھر انج نہیں او دی چنگیائی دا پتہ او دے گھروں لگدا گھر والیاں نال بھی چنگے بن کے رہیا کرو تے میرے نبی اپنی بیویاں نال سب تو چنگے ایتھے باہر بڑے راضی نے باہر بڑے خوش نے غیراں دے نال بڑیاں گلاں نے تے نعوذ باللہ بڑے معاملات نے تے بڑیاں گلاں ہو رہیاں نے گھر وڑدا تے نال ہی غصہ سوار ہو جاندا ہے گھر وڑدا تے او بال بھی ڈر جاندے نے بیوی بھی سہم جاندی ہے کہ پتہ نہیں کیڑی بلا نازل ہو گئی ہے اے باہر بھی چنگا تے گھر بھی چنگے رہو نبی پاک دی خوبی ویکھو اما جی عائشہ فرما دیا نے صحیح بخاری دی روایت ہے ایک دن دا وقت ہے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا حضرت ماں جی حفصہ دے گھر اندر نے رضی اللہ تعالی عنہا تے حضرت عائشہ نے نا نبی پاک واسطے سالن بھیجیا ماں جی حفصہ دے گھر سن تے سالن آیا حضرت ماں جی بولو عائشہ دی طرفوں رضی اللہ تعالی عنہا تے حضرت حفصہ نے او سالن پکڑن لگیا ہاتھ ٹھلے کر دیتے پیالہ ڈگ پیا او مٹی دا سی ٹوٹ گیا سالن ضائع ہو گیا حضرت حفصہ چاندی سن نبی پاک میرے ہاتھ دا پکیا کھان سونکنا پھر سونکنا ہی ہوندیاں نے بھاویں نبی دیاں بیویاں کیوں نہ ہون ایک گل تے فطرتی ہے نا حضرت جناب او پیالہ ڈگ پیا پیالہ ٹوٹ گیا حضرت حفصہ فرما دیا نے ان میں پریشان ہو گئی تے نبی پاک غصہ نہ کرن او واہ سونیا صدقے جاواں اما جی حفصہ فرما دیا میں تھلے ویکھیا نبی پاک تھلے بیٹھے نے اس پیالے دیاں بکریاں چک دے پین او دے پرزے کٹھے کر دے پین تے نالے فرما دے نی حفصہ تے عائشہ دا ٹوٹیا پیالہ تو رکھیں گی تیرا ثابت پیالہ عائشہ والے جائے گا ایک خوبی ہے گھر والیاں نال بھی سب تو اعلیٰ کہ حضرت صفیہ بن حیی رضی اللہ تعالی عنہا میری تواڈی ماں ہے نبی پاک دی بیوی ہے حضرت صفیہ فرما دیا نے لوگوں میں ساری زندگی اندر نبی پاک نالوں ود کے اعلیٰ اخلاق والا کوئی ویکھیا ہی نہیں اے گواہی کون دے رہی ہے آپ دی بولو بیوی زوجہ دے رہی ہے ایک گواہی بیوی دے اس دی چودرات ویکھنی ہوئے تے کرو خبر لے لیا کرو ہیں حضرت عائشہ صدیقہ جناب نبی پاک دا اخلاق بیان کر رہی ہیں اور اے تے بیویاں نال اعلیٰ سلوک ہے ایک میرے نبی دا خادم ہے ایک میرے نبی دا نوکر ہے ایک میرے نبی دا ملازم ہے حضرت انس رضی اللہ تعالی کہو رضی اللہ تعالی ستے ہو تسی سارے کہو حضرت انس نہیں آواز آئے گی تو میں نہیں اگے ٹرنا حضرت جناب انس رضی اللہ تعالی عنہ 8 سال دی عمر سی تے نبی پاک دی غلامی وچ آئے تے
18 سال دی عمر سی جدو آقا نے دنیا تو رخصت کی تھی، 10 سال خدمت کی ہے۔ حضرت انس فرما دیں نے لوگوں کدی نبی پاک نے مینوں چڑکیا نہیں، کدی نبی پاک نے مینوں ڈانٹیا نہیں، تے کدی نبی پاک نے مینوں اف تک بھی آکھیا نہیں، بلکہ نبی پاک کدی نہ اے جو ہوندا آقا کوئی کام کہہ دیندے تے میں کام نہ کردا تے آقا نے کدی نہیں آکھیا کیوں نہیں کیتا، تے کدی کو زیادتی ہو جاندی تے کدی نہیں آکھیا کیوں کیتا ہی۔ آج ویکھو ملازمہ نال کی سلوک ہے، اپنے نوکرہ چاکرہ نال کی سلوک ہے، پر نبی دی سیرت ویکھو۔ حضرت انس فرما دیں نے ایک دن نبی پاک نے مینوں کسے کام واسطے باہر بھیج دیتا، انس بچے سن تے جا کے ویکھیا بچے کھیل دے پے سن تے کھلو گیا تے انہاں دی کھیڈ ویکھن لگ پیا تے واہ ٹائم لنਘ گیا تے نبی پاک پیچھوں دی آ گئے، آپ نے نا حضرت انس دی گردن تو پکڑ لیا، او تینوں میں کدھر بھیجیا سی تو تو کدھر؟ حضرت انس آندے نے سونیا میں ہونے ہی جانا وا، میرے آقا مسکرا پہنے، نبی پاک دا اعلیٰ اخلاق ہے، اسے واسطے شیخ القرآن ترجمہ کر گئے فرما دے نے محبت کے یوں جس نے دریا بہائے، کیا دیو اور کیا دیو، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کہ جوہر دکھائے، کہ خود کھا کے جو اور جواہر لٹائے، اور خوشی اپنی اوروں کے غم میں لٹا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ اے میرے نبی دا اللہ اخلاق، اسے واسطے قرآن کہہ رہا ہے، اللہ فرما دیں ما انت بنعمتی ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ سارے نہیں آکھے ایک باری ذرا سارے کہو پیار۔ اگلی گل سنیا جے میرے نبی دا اعلیٰ اخلاق ویکھیا جے، حضرت اے میرے نبی دا صحابی ہے، صحابی دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو ہریرہ فرما دیں نے ابو ہریرہ نبی پاک دے کول ایک دن آئے نے تے ویکھیا آقا نے ابو ہریرہ دا رنگ اڈیا اڈیا پریشان پریشان ہے، آقا فرما دے نے پروانیاں کیوں پریشان ہے؟ سونیا آج میں اپنی ماں دے سامنے تواڈا نام لے آئے، آج میں اپنی ماں دے سامنے تواڈا ذکر کیتا تے میری ماں نے توانوں مندہ بولے آئے، میری ماں نے توانوں گالیاں کڈھیاں نے۔ آقا فرما دے نے ویکھیا جی حوصلہ، آقا فرما دے نے ابو ہریرہ انہیں مندہ مینوں بولیا پریشان تو ہو گیا ہے، انہیں مندہ مینوں بولیا تے پریشان تو ہو گیا ہے۔ سونیا میں تواڈا غلام جو ہویا، آقا میں تواڈا نوکر جو ہویا، سونیا تواڈے پیر تو اڈن والے کٹے تو بھی میری جوانی قربان، سونیا میں کیویں برداشت کراں کو تانوں مندہ بولے۔ اج دا کوئی ہوندا تے آندا ایویں ہی آ گیا، کو بدلہ نہیں ہونے میرا، پر حوصلہ ساڈے نبی دا، ایک باری آنکھوں کا بلا کی نبی دا حوصلہ میرے تواڈے نبی دا، حوصلہ میرے تواڈے آقا دا، اور رب کعبہ دی قسم نے جڑا حوصلہ جڑا نبی پاک نو اللہ نے عطا کیتا ہے وہ ساری دنیا تے کسے ہور تے حصے آیا ہی نہیں، ایسا حوصلہ دیتا۔ آقا فرما دے نے ابو ہریرہ تیری ماں مینوں گالیاں کر دیے تے دس مینوں کی کرنا چاہیے؟ سونیا او تانوں گالیاں کر دیے تے تسی او دے واسطے ہدایت دی دعا کر دیو، سونیا تسی او دے واسطے دعا کر دیو۔ ادھر ویکھیا جے میرے نبی نے ہاتھ چک لینے، اللہم اہد ام ابی ہریرہ، اللہ ابو ہریرہ دی
مانو ہدایت دے دے۔ ابو ہریرہ فرما دیں ادھروں نبی پاک نے دعا والے ہاتھ اونچے کیتے تے میں دوڑ پیا، دڑکی لا دیتی تے دوڑیا میں کیا ابو ہریرہ اج ویکھنا اے وے تو گھر پہلے پہنچنا ہے یا آقا دی دعا عرشاں تے پہلے پہنچ دی ہے۔ ابو ہریرہ فرماتے ہیں میں دوڑیا گیا، دروازہ کھٹکھٹایا، کنڈی لگی ہے، برتن کھڑکن دی آواز آ رہی ہے تے پانی گرن دی آواز آ رہی ہے تے میں دروازہ کھڑکایا تے آواز آئی وے کون ہے؟ میں کیا ماں جی میں ابو ہریرہ وا تے ماں دی پترا ذرا ٹھہر جا ذرا۔ ابو ہریرہ فرماتے نے لہجہ ہی بدلیا، انداز ہی بدلیا، اور میں اپنے جیوے چکھیا ابو ہریرہ تو اپنے گھر باچے پہنچیا ہے، آقا دی دعا عرشاں تے پہلے پہنچ گئی ہے۔ ابو ہریرہ دنگا نے غسل کیتا، باہر آئی تے جناب کنڈی نو ہاتھ پایا، نالے کنڈی کھول دیے تے نالے پڑھ دیے اشہد اللہ۔ پڑھو اور پڑھو، اللہ کر کے مر جاؤ تے کلمہ پڑھ دی، مر جاؤ پڑھو سارے اشہد اللہ۔ ہونے بھلیکھا لگا مطلب ہونے نہ اسرائیل آ جاؤ، میں کیا نہیں، جدو موت آئے اللہ کلمہ نصیب کر دے، ذرا پڑھو نا سارے اشہد اللہ۔ اینی کو آواز مسجد میری گونجنی چاہیے، اے مسجد دے در و دیوار تہاڈی گواہ ہو جان اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اور کیوں نہ پڑھ دی نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ میرے نبی دا اعلیٰ اخلاق ہے تے نبی دے دل دی تڑپ کی ہے عزیزن علیہ ما عنتم حریصن علیکم۔ نبی دی تڑپ وے سارے مسلمان ہو جان۔ اب کیا جائے نا غور کریا جائے، ایک آیا اون والا اپنے وقت دا بڑا وڈا پہلوان ہے، بڑا وڈا، اے دا کوئی مقابلہ نہیں کر سکتا تے نام اے دا رکانہ، کی نام ہے رکانہ پہلوان۔ میرے آقا مدینیوں باہر نکلے تے اے نہ ملاقات ہوئی، آقا فرما دینے رکانہ تم ہی کلمہ پڑھ لے، تم ہی آندہ جی کلمہ پڑھاں گا پر ایک شرط تے پڑھاں گا۔ فرمایا دس کی ہے؟ آندہ پہلے میرے نہ کشتی کرو۔ کی کرو؟ بولو اور بولو تے صحیح تہاڈی نہیں کران لگا، کی کرو؟ آقا فرما دے رہے رکانا میں کشتیاں کرن نہیں آیا، میں کشتیاں کرن ہوں جے مینوں ماڑے بندے نوں کو اتھے باہر آکھے پہلے میرے نال کشتی کر تے پھر جمعہ پڑھائی ہے، آقا فرما دے نے میں کشتیاں کرن نہیں آیا، آندہ نہیں سونیا جے کلمہ پڑھانا جے تے پہلے کشتی کرو۔ آقا فرما دے نے چل جے تو ایویں ہونا تے مینوں قبول ہے، میں یہ بھی کر لینا۔ آقا فرما نے چل اگے بڑھ، انہیں بھی زور لایا، میرے نبی نے ہاتھ لایا تے مدہ جا پیا، پہلوان سی نا تے ڈگ پیا تے اٹھیا۔ آقا فرما نے سنا بھی کی بنیا؟ او جی پتہ ہی نہیں لگا، ایک باری پھر آقا نے پھر ہاتھ لایا، اے پھر جا پیا، اے پھر تھلے پیا۔ آقا فرما نے کی بنیا؟ سونیا پتہ ہی نہیں لگا، ایک باری پھر جے ہون تسی مینوں ٹالو گے نا تے 40 بکریاں بھی دیاں گا۔ کی دیاں گا؟ 40 بکریاں بھی دیاں گا۔ میرے آقا نے بسم اللہ پڑھی، ہاتھ لایا، اے پھر
پھر تھلے جا پیا آقا فرما دینے رکانا 40 بکریاں پکیاں ہو گئیاں نہیں رکانا آندا سونیا 40 بکریاں ہی پکیاں نہیں ہویا اج تے رکانا بھی پکا ہو گیا ہے اج تے رکانا بھی پکا ہو گیا اوتھے لیٹیا لیٹیا ہی پڑھتا ہے اشہد اللہ الہ اجے بھی نہیں پڑھ دے اب یہ لو ہجے بھی نہیں پڑھ دے یار اشہد اللہ ساری پڑھ کے سناؤ خبر کہ میں بہت ہی ٹھیکا چکیا بھی گھنٹہ میں ہی بولنا تسی کو نہیں نیکیاں لینیاں پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ کیوں نہ پڑھدا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے نبی دا اعلیٰ اخلاق گیا وے کیا جے ذرا ایک وقت ہو رہا سن 6 ہجری دا واقعہ ذرا غور کرے آجے میری آقا علیہ السلام ایک غزوہ خندق تو بعد دی گل ہے صلح حدیبیہ تو بعد دی گل ہے آقا علیہ السلام فرما دیں میرے صحابیوں ایک بندہ ہے انہیں اسلام نو بڑا نقصان پہنچایا اسلام نو بڑا ایک گل سمجھ لو میرے نبی نے اپنی ذات دا کسے کولوں بدلہ نہیں لیا ذات دا بدلہ نہیں لیا تے پر جن نے اسلام نو نقصان پہنچایا جڑا اسلام دے راہ وچ رکاوٹ بنیا اونوں کدی چھڈیا وی آقا فرما دے نے صحابیو فلانا بندہ جتھے ملے گرفتار کر لیا جے اونے اسلام نو بڑا نقصان پہنچایا صحابہ گشت پہ کر دیں اے چلدا پھردا بندہ جوان آقا انہاں دے قابو آ گیا صحابہ نو نہیں پتا کون ہے انہاں نے لے آندا تے آ کے نا مسجد نبی دے تھم نال بن دیتا مسجد نبی دے تھمے نال بن دیتا تے کوئی عام بندہ نہیں اے اپنے قبیلے دا سردار ہے اے چودھری ہے اے دا نام ہے سمامہ رضی اللہ تعالی او کہو نا ذرا رضی اللہ تعالی عنہ حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ مسجد نبی دے تھمے نہ بن دیتا میرے آقا تشریف لے آئے آقا فرما دینے کیف حالو کا یا سمامہ اوے سمامہ تیرا کی حال ہے تیری کیمیں دی گزر بسر ہے آندہ تیرے چہرے نالوں برا چہرہ نظر نہیں ہوندہ معاذ اللہ استغفر اللہ تیرے شہر نالو برا شہر نظر نہیں آؤندا ایک گلاں پیا کردا تے کول میرا عمر کھڑا ہے حضرت جناب عمر کھڑے نے تے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کپ کپا رہا تے نگاہاں نبی پاک دے چہرے تے نے ایک اشارہ ہوے میں دی گردن لا کے آقا دے قدماں تے سٹ دیا آقا فرما دے نے کی حال ہے تیرا آندا تیرے چہرے نالوں برا چہرہ نظر نہیں آوندا فرمایا میرے مدینے وال تے ویکھ آندا تیرے شہر نالوں برا شہر نظر نہیں آوندا آقا فرما دینے اینو ذرا ایتھے ہی رہن دیو اینو ذرا ایتھے ہی آقا فرما دینے میرے صحابہ انہیں گلہ میرے نال کیتیاں نے تیدا کھانا بھی میرے گھروں آئے گا کھانا بھی او گالیاں کردہ پیا تے آقا فرما دینے کھانا میرے گھروں آئے گا تے میری اونٹنی دا دودھ چوکے دیا جے 7 روٹیاں صبح تے 7 بولو تو نہیں کو بیٹھا ہے کھانا لا ہے 7 روٹیاں صبح تے 7 شام نو تے مگا دودھا صبح تے مگا اور روٹیاں بھی گئیاں تے دودھ بھی بولو تے نبی پاک نے ایویں نہیں فرمایا آقا فرما دے نے مشرک دیاں 7 آندراں کھاندیاں نے کنیاں آ کئی بہندے ہو وڈے سارے کلے پا کے تے بیٹھے ہوندے نے تے راجدے ہی نہیں
آقا نے واضح فرمایا مشرک 7 آندرا چو کھاندا ہے تے مواحد ایک چو کھاندا ہے 7 روٹیاں صبح 7 شام نو تے آقا علیہ السلام فرما دیں اے بھی ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے تیسرا دن آیا میرے آقا پھر آگے کول بیٹھے کیفا حالو کا یا سماما تے سماما دے پھر ہوئی جواب نے آندا تیرے چہرے نالوں برا چہرہ نظر نہیں آوندا معاذ اللہ تیرے شہر نالوں برا شہر نظر نہیں آوندا استغفر اللہ آقا فرما دے نے دس کی کریے آندہ جے مار دیو گے جے مینوں قتل کر دیو گے تے میں لچا نہیں کانڈ ننگی نہیں میری قبیلہ بدلہ لے لوے گا میری برادری بدلہ لے ویکھو تمگی پہ لاندا ہے بجی آئے تے تمگی پہ لاندا میری برادری بدلہ لے لوے گی تے سونیا جے چھٹ دیو گے احسان فراموش نہیں احسان دا بدلہ دے دیاں گا آقا فرما دیں میں صحابہ دیاں رسیاں کھول دیو کیا دیو او کیا دیو آقا فرما دینے اے دیاں رسیاں بول کے دسو گے تے اگے ٹرانگا نا اے دیاں رسیاں کھول دیو تے بابا جی سمسام اللہ قبر منور فرمائے آمین گا انہوں نے ترجمانی بڑی پیاری کی تھی بابا جی آندے نے تیسرے دن سرور بیندے آکول نے سننا چاہتے ہو اور سننا چاہتے ہو پھر پیار نہ جا کے بیٹھیا جی ذرا تیسرے دن سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جا بولنے اتا تے ویکھ اکھیاں کیتی ان بولنے آ شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے سارے کیا جو سبحان اللہ چوک مدینے والے احمد سردار دی آقا کی آندے میں حضرت فرمایا 10 مرضی کی تیری اللہ لے آندا تینو قید وچ میری پیش نہ جانے کی وڈی دلیری تیرے نال کریے کیویں کل وہار دی چوک مدینے والے آقا فرما دینے او سماما 10 کی کریے آندہ چھڑ دیو گے تے میں توانو احسان دا بدلہ دے دیاں گا تے آقا کی آندے نے او زد او دی تے ترس آیا سرکارانو کھول دیو اس نو حکم دے دیتا یارانو جا کے ملے اپنے اے دوستا یارانو مارن سرداران آئی عادت ابرار دی چوک مدینے والے سارے کہو ذرا منو پھر بار بار نہ کہنا پوے ذرا آقا دی شان تے تڑپیا کرو چومیا کرو اور دسیا کرو یہ ساڈا پیر بھی ہے وے ساڈا مرشد بھی ہے وے اسی دنیا دے پیراں دے در نہیں پھڑے ساڈا تے پیر ہوے ساڈا تے مرشد ہوے دنیا دے سارے پیر تھلے سارے مرشد تھلے سب تو اتے کھڑا تے ساڈا پیر کھڑا ہے جو دی شان تے بولیا کرو چوک مدینے والے احمد سردار دی آقا فرما دینے صحابیو ایدیاں رسیاں کھول دیو میرے نبی نے چھاڑ دیتا ادھر ویکھیا جائیں اے مسجد نبی تو باہر نکلیا مدینے تو باہر نکلیا 1 میل دے فاصلے تے گیا بخاری اٹھاؤ اوتے ایک باغ وچ کنوائیں اوتے جا کے ہاتھ منہ دھوندا ہے تے کلیاں بہ جاندا ہے تے اکڑ ٹکانے آن لگ پیندی ہے ساڈی دعوت بھی ہوئی ہے بھائی جان کلیاں بہ کے سوچیا کرو اے لوگوں نے بڑیاں موبائل چلا رہے ہو تسی
لوگوں نے بڑیاں جہالتاں پھیلائیاں نے، وہابی نبی پاک دی شان نہیں مندے۔ او میں نا بھائی جان کلیاں بیٹھ کے سوچو، رات بستر دے لیٹ کے سوچیا جے اے گلاں صحیح نے یا غلط نے، کلیاں بیٹھ کے سوچو، میری دعوت تے غور کرو، ساڈے پیغام تے غور کرو۔ اے کلیاں بیٹھ جاندا تے سوچدا آندا اوے سماما تو چودھری بندہ ہے، تو اونے نال غصے نہ گل کردا سی، او تے پیار نہ کردا سی، اوتھے کھلو کے ہن سوچاں ٹڑاوندا، دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا، میں کردا رہیا سختی پر او، میں کردا رہیا سختی پر او نرمی وخاوندا، اے خلق گواہی دیندا احمد سچ یار دی۔ کوئی نہیں فائدہ آیا میرے بولن دا، اے خلق گواہی دیندا احمد سچ یار دی۔ نہیں اتھے ہی رکھاں گا، اے خلق گواہی دیندا احمد سچ یار دی، چوک مدینے والے آندا اوے سماما تو کی کردا سی تے او کی کردا سی، ایتھوں مڑیا ایتھوں مڑ پیا واپس ہٹ پیا، آندا اگے جان جو گھر آئی نہیں، واپس مڑ پیا سوچ کے ہٹیا پھر۔ اللہ بابا جی دی قبر منور کر دے، بڑی پیاری نقشہ کھچیا۔ اور میں تے اپنے یاراں بیلیاں چے بھائی نام بیٹھے نے، بھائی ابو بکر بیٹھے نے، میں اکثر اپنے بھائیاں چے بیلیاں چے یہ کہندا ہونا جے بابے سمسام دے شعر نہ ہوندے تے پنجابی خطیب یتیم سن۔ بابا جی سمسام کمال کر کے آندے نے سوچ کے ہٹیا پھر مسجد وال آودا، سوچ کے ہٹیا پھر مسجد وال آودا، آ کے نبی نو سلام سناودا، خیر نال آیا سونا نبی فرماودا، کہندا نہیں جان دیندی، اور نہیں سمجھے کہندا نہیں جان دے، ادھر ویکھو نا، کہندا نہیں جان دیندی کشش سرکار دی، چوک مدینے والے اے واپس ہٹیا مسجد نبی جی آیا، میرے آقا بیٹھے نے، صحابہ بیٹھے نے، آقا فرما دینے اوے سماما اسی تے تینوں چھڑ دیتا سی، اسی تے تینوں آزاد کر دیتا سی تے واپس کی لین آیا، آندا سونیا ادوں چھڈیا ساجے جدوں دل نو اپنا قیدی بنا لیا ساجے، ادوں چھڈیا ساجے جدوں میرے دل نو اپنا قیدی بنا لیا جے، سونیا میرے ہاتھ تے آزاد کر دیتے جے تے پر میرے دل نو قیدی بنا لیا جے، سونیا میں اگے جان جو کر رہا ہی نہیں۔ فرمایا کیویں آیا کیویں آیا تے گل سن کے تڑپ جایا جے، آندا کی ہے کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی، اوے کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی، اللہ سچے دی منا میں سچی توحید جی، اللہ سچے دی منا میں سچی توحید جی، تسیوں سچے ہوئی دلوں تائید جی، قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی، چوک مدینے والے کلمہ پڑھیا مسلمان ہو گیا، میرے نبی دے کول بیٹھا، انہوں نے کہا جے مرید کنا پکا بنیا، آندا سونیا میں عمرے دے ارادے نال آ رہا سا تے تواڈے صحابیاں پکڑ لیا، ہن اجازت دیندی ہو تے عمرہ کر لواں،
انہوں اجازت مانگ عمرے دی بھی اجازت مانگدا ہے۔ آقا فرما دے نے جا کر لے، کچھ دن رہا واپس ٹر گیا، اپنے قبیلے پہنچیا، یہ قبیلے والے اٹھے، جگہ چھڑ دیتی استقبال واسطے اٹھے، آندا خبردار میرے نیڑے نہ آیا جے۔ انہاں کی ہویا؟ آندا تسی مشرک ہو تے میں نبی دا غلام بن گیا وا، اور تسی مشرک ہو تے میں آقا دا مرید بن گیا۔ تے آندا کھاؤ میرے قبیلے دے دانے۔ مکے اندر جنی بھی کنک آتی سی نا ساری یہ قبیلے چ آتی سی۔ عام اعلان کر دیتا اے نبی دیا مخالفتاں کرو، دشمنیاں کرو تے کھاؤ میرے قبیلیوں، اج دے بعد دانے بند، دانے اج دے بعد کچھ نہیں ملے گا۔ اے پتہ کی آندا؟ آندا نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی، اور نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی، قوم کفار دانا ایک نہ کھاوے گی، ہووے گا اوویں جویں سرکار فرماوے گی، چلے گی مرضی ایتے او چلے پاکستان اندر بھی چلے گی مرضی ایتے مدنی سرکار دی۔ آندا اج دے بعد دانے بند، نبی دی مخالفت کرو گے تے کچھ نہیں ملے گا۔ اے مکے والے بہ گیا، انہاں کہا چنگا ویل نو پیا بھائی، کیا لگے چلو مدینے چلیے نبی پاک نو ملیے، تے کچھ کیا لگے کیڑے منہ نہ جانا جے، جدو نبی نو کڈیا ساجے ادو نہیں جے خیال کیتا، انج کرو خط لکھو، خط لکھ کے اپنا حال سناؤ، جے دانے آ گئے تے جناب عزت رہ جائے گی، تے جے نہ بھی آئے تے ذلیل ہون تو بچ جاؤ گے۔ اینا خط لکھیا، میرے نبی دے کول خط پہنچیا، جدوں خط آیا میرے نبی نے کاغذ کھولیا، اس خط نو پڑھایا تے میرے نبی خط سوندے جاندے نے تے نالے روندے جاندے نے، خط سوندے جاندے نے تے نالے روئی جاندے نے۔ آقا فرماتے نے قلم لے آؤ، کاغذ لے آؤ، سیاہی لے آؤ، سماما نو جوابی خط لکھو، تے جڑا میرے نبی نے خط لکھیا بابا جی دا ترجمہ کر دیں۔ آقا کی آندے نے او سماما بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، پاوے نے کافر پر او داد کے میرے نے، او واہ نبیا پاوے نے کافر پر او داد کے میرے نے، رب دے گوانڈی ڈاڈے بھوک آ کے نے، بہتا نہیں غصہ چنگا عادت ابرار دی، چوک مدینے والے۔ آقا فرماتے نے سماما انہاں نو دانے بد نہ کرو۔ سماما کو خط پہنچیا تے سماما بھی رو پیا، کیوں نہ پڑھدا تے کیوں نہ روندا، نور والکلام وما یسترون ما انت بنعمتی ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ آخری گل سنو تے میرا سلام ہے، میں پچھلے جو میں ذکر کیتا نا مکہ فتح ہویا تے 10,000 نبی پاک دے نال آئے سن، 2,000 مکے دی آبادی، اے بھی مسلمان ہو گیا، اے جناب کنے ہو گئے 12,000 ہو گئے تے 12,000 نبی پاک لے کے حنین دی اندر ٹر گئے، اوتھے پھیرا پا لیا، اوتھے جنگ نہیں ہوئی، انہاں مزاحمت نہیں کیتی، ہتھیار سٹ دیتے تے نبی پاک دے صحابی آنے 6,000 نو قیدی کر لے آئے، کنے 6,000 دی آبادی حنین دی حوازن دی میرے نبی نے قیدی صحابہ نے قیدی کر لیا، انہاں دیاں مشکاں باواں بنیاں نے، انہاں قیدیاں وچ
ایک قیدن بھی ہے، کہو سبحان اللہ۔ اونا قیدیاں میں جو قیدن بھی ہے، کون ہے؟ میرے نبی دی دودھ دی پین حضرت شیمہ رضی اللہ تعالی عنہ۔ تے بار بار نبی پاک دے ساتھیاں نو آندی ہے وے نبی دیو سپاہیو، وے نبی دیو فوجیو، اپنے نبی نال میری ملاقات تے کروا دیو۔ آندے نے صحابہ آندے نے بی بی ساڈا نبی بیگانیاں بیبیاں نو نہیں ملدا، تو کون ہے؟ اپنا تعارف تے کروا۔ آندی ہے ملاقات تے کرواؤ، جدو ملاقات ہوئے گی سارے راز ہی کھل جان گے، سارے راز ہی کھل جان گے۔ میرے نبی دے سامنے پیش کیتا گیا، انج بہن کول بہ جاندی ہے، آندی ہے وے میرے ویر محمد، سارے کہو ذرا صلی اللہ علیہ وسلم، ویرا تو تے مینوں نہیں پہچانیا، میں تے تیری دودھ دی بہن شیمہ ہی آ، او ویرا میں نکیا ہوندیا تینوں لوریاں دیندی رہی آ، میں تے تینوں کڈاندی رہی آ، اج میں چولہے چ پا لیندی سی، نالے لوریاں دیندی سی تے نالے آندی سی، یا ربی اب کلنا محمدا حتی اراؤ یا ویعا و امردا و اکببت آدی من والحسدا ثم اراؤ سیدا و مسودا۔ آندی ہے اے ویرا میں تے تینوں لوریاں دیندی رہی ہاں، میں تے تیری بہن آ گئی ہاں، تے بہن کی آندی ہے رو مولا دی زبانی سنو ذرا، آندی کی ہے سن وے پیر پیران دیا پیرا، سن وے پیر پیران دیا پیرا، تو بیٹھا ہے وچ کچہری، میں پردیسن دور دراڈی، گل سن تو ایک میری، اسی یتیم اسی غریب کنگال نہ مانے، تے تسی سردار اچیرے، دکھ درداں دیاں گلاں کرنیاں کچھ میں نال نے تیرے، تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیا، میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں، او ماں میری تینوں دودھ پیاندی تے میں سا تینوں چاندی، میں نال محبت تینوں چاندی، سارا دن کھڈاندی، تے اج تو بن گیا پیر جگاں دا، اوے اج تو بن گیا پیر جگاں دا، تے پایا ای شان اچیرا، اصحابہ تیریا پکڑ لے آندا قوم قبیلہ میرا، تے آج بھی ادھر دیکھو آج ویرا میں قیدن ہو کے آئیا تیرے دوارے، اے گل سن کے چھم چھم رو پہ رب دے نبی پیارے، کہ میرے نبی نے کی کیتا آج اخلاق موڈیا اتوں چادر لا کے، اور اسی تے ماں جمیاں سکیاں پہنا تا خیال نہیں کر دے، انہاں نو مار والے ہو، ماں جمیاں پہنا تے ظلم کرن والے ہو، ماں جمیاں پہنا تے حق کھان والے ہو، ماں جمیاں پہنا نو پریشان کرن والے ہو، اور تو انو نہیں پتا انہاں دی عزت کریا کرو، اے تے 4 دن دیا میرے تواڈے گھر مہمان نے، اے تے پرونیاں نے، ایک وقت ہونا انہاں نے اپنے گھر ٹر جانا، انہاں پہنا دا خیال کریا کرو، اسی تے ماں جامیاں پہنا نو تکے مارن والے، آج دے ویر ایسے نے انہاں دے حق تے قبضے کرن والے، پر میرے نبی دی دودھ دی
بہن ہے، میرے نبی دی سکی بہن بھی نہیں، رضائی بہن ہے، دودھ دی بہن ہے، تے آقا عزت کر رہے ہیں اور موڈیا اتو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ بچائی شیما کارن اتے ادبا نال بٹھائی تے نفرت کیتی اصحابہ نے غیر مذہب دی مائی کیوں کمبل پاک مزمل اسا اے دیٹھ وچھائی کہ نبی کے نہ نفرت کریو اے اللہ ٹور لے آندی اے جے میری بین رضائی جو مینو رہی کھڑان دی آقا فرما دینے پہنے کیویں آئی ہیں سونے میری قبیلے نے بھیجیا تو آٹے صحابی آئیں نہ 6000 نو قیدی بنا لیا آقا فرما دینے او میرے صحابہ میری بہن آئی ہے میں او دی عزت کر دیا سارے دیاں رسیاں کھول دیو سارے نو آزاد کر دیو اور جلدی چھڑ دیو قیدیاں آتائی جد حکم سنایا بہن شیما سنے قیدیاں اوتھے کلمہ بول سنایا ادھروں میرے آقا 6000 نو کیا تھی تو آزاد کر دینے تے 6000 دا 6000 پڑھتا وَنَشْهَدُ اللَّهَ پڑھو گل مکا دئیے وَنَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اور کیوں نہ پڑھ دے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم آخر دعوانا